لعنت دا حق داري لعنت دا حق داري لعنت دا حق داري لعنت دا حق داري كون لعنت دا حق داري پورا جملہ سن سو تے شاید تساں وی یہ اکھ سو کہ اسیں یہ اکھے کی لعنت دا حق داري لعنت دا حق داري پاک صدیق تے عمر فاروق دا جے کیتا انکار او لعنت دا حق داري لعنت دا حق داري او لعنت دا حق داري پاک صدیق تے عمر فاروق لعنت دا حق داري جنو ذکر نبی دا نہیں بھایا جنو ذکر نبی دا نہیں بھایا او جگت لین وکی آیا او جگت لین وکی آیا جیڑا رو کے ملاد مناون تو جیڑا رو کے ملاد مناون تو ابلیس دا پہ ذکر قرآن چی آیا اے جیندہ ذکر قرآن چی آیا اے جنو کول رسول سمایا اے جنو کول رسول سمایا اے جیڑا پاؤکے اونا ہستیانو جیڑا پاؤکے اونا ہستیانو او مومن نہیں غدارے لعنت دا حق دارے او لعنت دا حق دارے لعنت دا حق دارے اما عائشہ ماہِ مومن دی اما عائشہ ماہِ مومن دی میرے اللہ نے فرمایا اے اما عائشہ ماہِ مومن دی میرے اللہ نے اما ها تو هم پڑیا قرآن سمجھ وچ آیا اے اسا اما ها تو هم پڑیا قرآن سمجھ وچ آیا اے جیڑا مانو گھٹ وگ آندا اے جیڑا مانو گھٹ وگ آندا اے ابلیس دا رشتے دار سڈا مولا نبی سڈا مولا علی سڈا مولا نبی سڈا مولا علی جیڑا آپ نوں بھونکے او عشقی جیڑا آپ نوں بھونکے او عشقی جیڑا شان گھٹاوے ہے دردی جیڑا شان گھٹاوے ہے دردی او دی ماں دا غلط کردار ذکر علی تو سندا اے جیڑا ذکر علی تو سندا اے جیڑا پاک علی تو سندا اے جیڑا پاک علی تو سندا اے باویں کلمہ نبی دا پڑھدا اے باویں کلمہ نبی دا پڑھدا اے باویں ہاتھ نمازی مفتی اے باویں ہاتھ پکے ہو بدار حسین دے ہیں اسی پکے ہو بدار حسین دے ہیں اسی تابے دار حسین دے ہیں
اسی تابے دار حسین دے ہیں جیڑا آنکھ یزید نو رضی اللہ جیڑا آنکھ یزید نو رضی اللہ او جاہل بد کردار مطلالت دا حق دا فرمان کو من دے ہے سیدے فرمان کو من دے